السلام علیکم۔ دینی ورثہ چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید۔ جی اس موضوع پر بیان فرما رہے ہیں حضرت مولانا عبدالکریم ندیم صاحب، تو آئیے ہم سب مل کر حضرت کا یہ بیان سنتے ہیں۔ رسل وخاتم الانبیاء، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ قال النبي صلى الله عليه وسلم يغفر للشهيد كل ذنب إلا الدين وقال النبي صلى الله عليه وسلم إني بددت أن أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل وقال رسول الله صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة وقال النبي صلى الله عليه وسلم كلاهما ريحانة من الجنة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم۔ تمہیں سے اے مجاہدو دین کا ثبات ہے، شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے، حیات اگر حیات ہے ممات بھی حیات ہے، شہید کا جو خون ہے وہ قوم کی زکوٰۃ ہے، شہادت ایک تخیل لازوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے، مرے تو شہید مارے تو غازی ہے، یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے، شہیدوں کے لہو سے جو زمین سیراب ہوتی ہے، بڑی سرسبز ہوتی ہے بڑی شاداب ہوتی ہے، شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے، شہادت اس کی خوب دے گئے ہیں کربلا والے، کٹا کر گردنیں بتلا گئے ہیں یہ کربلا والے، کہ طاقت کے سامنے جھک نہیں سکتے خدا والے۔ اور اگر موجودہ حالات پر میں یوں کہہ دوں، کٹا کر گردنیں بتلا گئے یہ مسجد لال والے، کہ طاقت کے سامنے جھک نہیں سکتے ذوالجلال والے۔ سارے حضرات عقیدت اور محبت نال درود شریف پڑھ گئے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ لائق ست تعظیم و تکریم قابل احترام بزرگوں، دوستوں، بھائیوں، اور اگر میری گفتگو سن جا پن تو میری پردہ نشین غیرت مند میرا میری بھیڑی اور میرے بچیاں، اج دا سالانہ اجتماع تاری وسطی شہانی شہدائے اسلام، شہدائے کربلا اور بالخصوص نواسہ رسول، جگر گوشہ بطول، فرزند علی، سبط النبی، سیدہ طیبہ طاہرہ فاطمۃ الزہرا دلال، سیدنا حسین ابن علی سارے آخو رضی اللہ تعالیٰ عنہ ہنیدی عظمت کو خراج عقیدت پیش کرن دے حوالے نال اے اجتماع انعقاد پذیر ہے۔ میں اجتماع دو ترے چیزاں انتہائی اختصار نال اپنی استعداد دے مطابق عرض کرن چاہدا۔ سب تو پہلی چیز یہ ہے کہ اہل بیت رسول جویں ازواج مطہرات ان کے حضور دے بیوین اور حضور دے گھر وچ ہیں، ایویں اللہ دے نبی نے اپنے اہل بیت وچ اپنے خاندان وچوں سیدنا علی، سیدہ فاطمہ الزہرا، سیدنا حسن اور سیدنا حسین انہیں چارے کو شامل فرمایا، اور کتاب میں لکھتے ہیں کہ جب آیت کریمہ اتری
انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. تا یہ آیت دے سیاق و سباق تو تا ازواج مطہرات دا ذکر ہے، لیکن یہ آیت دے نزول دے بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی کو بھی، حضرت فاطمہ کو بھی، حضرت حسن کو بھی، حضرت حسین کو ہی اپنے سجو کھبو نال ملاتے اپنی چادر ہونے دے اتو پاتے یہ جملے ارشاد فرمائے، اللہم ہاؤلاء اہل بیتی، اے اللہ اے میرے اہل بیتن، اے میرے گھر والے. تب قرآن دی نگاہ سیاق و سباق تو نبی دا بیویاں نبی دا گھر والا، اور حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہنے کو اہل بیت فرمائے. یہ یاد رکھو کہ قرآنی آیات جتھا جتھا آل دا لفظ استعمال تھے، آل ابراہیم، آل عمران، یا کتھیں ذریت دا لفظ استعمال تھے، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہے. ذریت دا لفظ ہوئے، آل دا لفظ ہوئے، اہل بیت دا لفظ ہوئے، یا حدیث پاک اطرت دا لفظ ہے، اطرت دا لفظ ہوئے، یہ تمام الفاظ بیوے واسطے صرف استعمال نہیں تھی دے. یاد رکھو یہ اپنی اولاد واسطے بھی استعمال تھی دن اور اولاد دی اولاد واسطے بھی استعمال تھی دن. ابراہیم علیہ الصلوۃ والسلام تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جڑا درود پڑھن دا حکم دیتے، اور اسا جڑا نماز پڑھ دوں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. اور یہ تو آپ کو پتہ ہے کہ آل ابراہیم حضرت ابراہیم کا پتر اسماعیل بھی شامل ہے، حضرت اسحاق بھی شامل ہیں، حضرت اسحاق کی اولاد حضرت یعقوب بھی شامل ہیں، حضرت یعقوب کی اولاد حضرت یوسف بھی شامل ہیں، حتیٰ کہ حضرت اسماعیل کی اولاد وچوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس خود بھی شامل ہے. تو اتوں پتہ لگیا کہ اندر وچ خون دے جتنے رشتے اگی تے چلتے ہوئے سن وہ سارے دے سارے آل دا حصہ بن سن ویندے. یہ مطلب صرف اے نہیں کہ آل دا لفظ کہیں دے قرابت دے لفظ تے یا ہوں دور دے لوگے دے تے منطبق تھی دے. اے درست ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے احساناً فرمایا کل تقی و نقی فہو آلی، ہر متقی پرہیزگار آدمی میں محمد دی آلے یعنی میری قرابت چے میرے قریب ہے، لیکن حقیقی آل او جڑی ہنے دی اولاد شامل ہوئے، ہنے دی نسل شامل ہوئے. اور اے سعادت یقیناً حضرت سیدنا حسن کو، حضرت سیدنا حسین کو اور اگی تے ہنے دے خاندان کو نصیب تھیے. اے اتنی بڑی سعادت ہے جے سعادت کوئی شخص عبادت نال، ریاضت نال، مجاہدے نال، تسبیح و تحلیل نال، ذکر اذکار نال نہیں حاصل کر سکتا. اے الہی عطیہ ہے. اللہ جے کو چاہے پیغمبر تے گھرانے پیدا کر دے وے. اگر کوئی شخص اپنے دولت اور کمال نال اے مقام حاصل کرنا چاہے تو کو نہیں مل سکتا. اے اللہ دی عطا ہے. اللہ نے جے کو جے خاندان پیدا کر دیتے تو وہ کتنے خوش نصیب لوگ ہیں جنہیں کو اللہ نے حضور دے خاندان پیدا کیتے. سبحان اللہ. اور یہ بھی یاد رکھو کہ عرب اے اسانے ہاں بعض لوگ نویں نویں تحقیقات شروع کر دے دن، جدید مورخ اور محقق اور بلا لوگوں کو آکر شروع کر دے دن سے اہل بیت صرف بیویاں شامل ہیں، اولاد تو کوئی تعلق ہے نہیں. یاد رکھو کہ اج بھی جے ویلے حضور دے بیوے وچوں کہیں بیوی دا تذکرہ تھی دے، جے ویلے کہیں دا ذکر ہندے او دی نسبت او دے والد دی طرف ہوندی ہے. عائشہ بنت ابی بکر ہر کوئی آکھتے، حفصہ بنت عمر ہر کوئی آکھتے، ام حبیبہ بنت ابی سفیان ہر کوئی آکھتے، ام فاطمہ بنت محمد عقیدے، زینب بنت محمد عقیدے، رقیہ بنت محمد عقیدے، ام کلثوم بنت محمد عقیدے. اولاد کو کیوں مادی نسبت نال سجا دے؟ بے شک او شوہر نال بیوی متعلق تھی گئے، او دی زوجہ تا ضرور بنیے، او دا نسب تا نہیں بنی، او دا زوجہ تا ضرور بنیے، او دا خون تا نہیں بنے. اور ہر رات بھی سمجھ سکتے بالخصوص جے ویلے اولاد تھی بنی او اولاد والا بہتر جان دے کہ بیوی دا سارا عظمت اپنی جاتے، لیکن جو محبت دل وچ پیار تے شفقت والی اولاد دی ہوندی ہے وہ محبت کہیں دی نہیں. تو یقیناً نبی کریم صلی اللہ علیہ وسلم کو اپنی سارے دھیری نال ہی وہ شفقت اور محبت والا پیارے، اور اگو ہنے دی اولاد نال بھی وہ پیارے. ہی واسطے حضور اکرم صلی اللہ علیہ وسلم حضرات حسنین کریمین وچوں سیدنا حسن اور حسین دوہی کو فرمے دیان ہاذایا ابنایا، اے دوہی میرے پترن و ابنایا بنتی، اور میری بیٹی تے پترن، جی میں میری بچی تے بالن ان کو پیارن، اویں
मेरे को प्यारन ए मेरे नवासन, और इतना तक इरशाद फरमाया कि किलाहुमा रिहानतुम मिनल जन्ना, ए तो मेरे वास्ते नूही जन्नत ते फुलन, मैं जब इन्हें को प्यार करेदा अपने करीब आने दा। हुजूर ने फरमाया हसन ते हुसैन दे वजूद विचू मैं मोहम्मद को जन्नत की खुशबू होती है। मैं अहल सुन्नत वल जमात दा वो अकीदा रसेदा बैठा जेड़ा सारे तमाम अकाबिरीन दा है। इमाम आजम नोमान इब्न साबित अबू हनीफा को ला करी थे आज तक ते अकाबिरीन उम्मत दा इजमाई अकीदा है। ए अकीदा दा कोई शख्स इनकार नहीं कर सकता। तो मैं पहली चीज तो आपको ये दसी है कि अहले बैत हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हें को शामिल फरमाए और इन्हें को हुजूर दी अगी ते जितनी नस्ल क्यामत तक चलती रहे सादात दी हर आमन वाला असली नस्ली हसबी नसबी सैयद जड़ा हूं खानदान नाल वाबस्ता है और ईमान दी शहादत जरूरी है। ईमान नहीं तो अबू लहब भी हुजूर दा चचा हा, ईमान नहीं तो बे भी हुजूर दे खानदान ढेर सारे लोग हैं। ईमान ना होने की वजह तो उन्हें दी कोई हैसियत नहीं, लेकिन ईमान की निस्बत के बाद वल नसब की निस्बत मिल बने तो यह निस्बत वो भी निस्बत तो अरफा थी वेंदी है कि बिना सहाबा को सिर्फ हुजूर ते ईमान की निस्बत नसीब थी है, इन्हें को ईमान की निस्बत नसीब थी है, हुजूर की कराबत की निस्बत नसीब थी है। बाज दफा कराबत की मुहब्बत ऐसी होती है कि कुफर ते भी हो गए तब बर्दाश्त करनी थी। मिसाल के तौर पे एक गल समझावन वास्ते आदा और बड़े गौर नाले को समझा है कि अपना अजीज हो गए बेशक काफिर हो गए लेकिन वो कहीं मुसीबत उलझा होया हो कितनी कैद थया पिया हो गए कहीं बीमारी हो गए, लोग आखते यार बेशक बद मजहब सही बेदीन सही असाने जिम्मे तो है बाबा रिश्तेदारी तो है ना, ओदा कोई हक तो अदा करूं, ओदा ख्याल करूं को कोई शय पीऊं, ओदे नाल तावन करूं, मत सारी ही मोहब्बत की वजह तू अल्लाह को ईमान नसीब कर देवे, मत अल्लाह को हिदायत नसीब कर देवे। हदीस पाक चंदे जब मेरे गज़वा बदर 70 सहाबा 70 काफिर गिरफ्तार थे, उन्हें गिरफ्तार शुदा विचों हजरत अब्बास नबी सी दे चचा भी हैं। हुण ये चाचा काफिर काफिरे दे कट्ठे गिरफ्तार थे, जिवें बिना काफिरे वास्ते पैगंबर ने कानून बनाए इवें अब्बास वास्ते भी कानून है। उन्हें कोई हुक्म आ मस्जिद नबी दे सुतून नाल बधो, अब्बास के मुतालिक की हुक्म आ कोई मस्जिद नबी दे सुतून नाल बध दो। सारे बदीज के हुजूर ने राय साहबा तो पूछी भाई इन्हें के मुतालिक क्या फैसला करना चाहिए। अबू बकर सिद्दीक की राय पैगंबर की राय के मुताबिक ही हर एक रिश्तेदारे को उन्हें को सदवाओ, उन्हें को फिदिया गिनो और इन्हें को आजाद कर दो। इन मुसलमाने दे सलूक कनू कि असा उन्हें को कतल नहीं किया और सारे उत्ते हमला करने वास्ते आए हैं, असा उन्हें को फिदिया गिनते छुड़े सू माल जरा हमसे मुसलमाने दे कम हमसे ए वापस वैसे तो मुसलमाने दी इज्जत और आबरू का ख्याल करे सन, लिहाजा ही वास्ते इन्हें को आजाद कर देना चाहिए। उमर दी राय भी ही मैं वो सारा वाकया नहीं बयान करना चाहता कि मैं 3-4 चीजें प्यार भी अहले बैत के हवाले नाल तुम्हारे सामने गोश गुजार करने हैं। हजरत उमर ने फरमाया मेरी राय है कि हर एक दा रिश्तेदार हूं को दो और उनके हाथ तक तलवार दो, असा इन्हें को कल सिने तो सर कलम करूं ताकि पहली जंग इन्हें को इतनी अजीम सजा मिलनी चाहिए, अगी तक कहीं काफिर को जुरत न थी वे मुसलमानों के मुकाबले चावन। राय उमर की बड़ी जबरदस्त है और फैसला तो नबी से ते हुक्म ते था जो हुजूर ने किया, लेकिन जब फैसला थी गया वल रब कुरान भेजा। अल्लाह फरमाया महबूब अज तुसा फैसला कर चुके हो, जे फैसला अजा न थी विहा तो मैं रब की राय वह जड़ी उमर की राय ही जो इन्हें सारे को कतल कर छोड़ो। इतना एक शायद बड़ी अजीब है भाई अल्लाह से ये आयत पहले ही तो नाज़िल कर सकता जो इन्हें को कतल कर दो, बाद क्यों की ही वास्ते कि कल को कोई बदबख्त आके हा उमर मोहम्मद के हथों मजबूर थी गया, मोहम्मद उमर के हथों मजबूर थी गया भाई नबी से परेशान थी गया उमर की गाल न मनने ना तो भला क्या करे ना वो तो लड़ पवे हा बड़ा सख्त आदमी हा। दसाया गया नहीं वो नबी दी रहमत का तकाजा हा ते अदब ते एहतराम का तकाजा हा, पैगंबर चूंकि फैसला कर चुके हैं हुण उमर तू रह नबी दे ताबे, लेकिन उमर तेरी गैरत अल्लाह को बड़ी पसंद आई है जब फैसला नबी कर चुके हुण रब ने अपनी राय उमर की राय के मुताबिक मुझे फरमाइए ताकि पता लगे उस नबी की रहमत है ये तो उमर की गैरत है। मैं जी शायद दसन चाहना सहाबा को गिरफ्तार करते बध दिता गया, हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा को नहीं अलियाज़ बिल्लाह बदरी कहने को 70 आदमी गिरफ्तार थी गया। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया
میری چرپائی مسجد نبوی سٹو میں انہیں قیدیں دے کٹھے رات گزرے سن. اج کل جڑے لوگ مسلمانے کو قید کرے دیں امریکہ برطانیہ اور کفر دے طاغوتی طاقتاں اور اسلام کو دہشت گردی کا مذہب رکھیں دیں. میں ہنے کو آدھا بھی سارے پیشوا دی کمال مروت محبت اور کمال شفقت دیکھو اور تسا جو کچھ مسلمانے نال کرے دو بھی تمہارے سامنے ہے. سارے کو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا بات جو وہ بدیج کے حضور نے اپنی چرپئی اتنی سٹی. رات کو ایک صحابی نے اٹھا حضور سے کروٹا بدل دے پن نبی سے کو نیندر نہیں آتی. وہ پوچھا محبوب خیر ہے اتنی بے چینی کیوں ہے؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ جڑا بدرے کو بدھیا گئے نا ہوں جے آدمی نے میرے چاچے عباس کو بدھے وہ مشکا کسن وہ کوئی اتنی سخت طریقے نال کسن کہ میرے چاچے دے کراہن دی آواز ہے بے چینی دی آواز میں محمد کو ہمدی پی ہے. میرا تو چاچا ہے بے شک کافر ہے میں محمد کو برداشت نہیں تھی دا ہی واسطے میں چاہتا کہ ادھر گنڈی ہلکیاں کر چھوڑا نہیں یہ چاہتا نہیں پر میں ہی واسطے میں بے چین ہمیں کو نیندر نہیں آتی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کیفیت سنتے ایک صحابی اٹھے انہیں حضرت عباس کا گنڈی کھول دی. حضرت عباس کو نیندر آ گئی تو حضور دی بے چینی وال ہو گئے. والو صحابی پوچھا محبوب ہون کیا وجہ ہے؟ تو حضور نے ارشاد فرمایا میرے چاچے کو تو کھول دیتا گئے وہ کو تو سکون دی نیندر آ گئی ہے تو جے کل قیامت والے دی میں کو اللہ پوچھ گی تھا کہ محبوب تے کو تو میں زمین تے عدل تے انصاف بستے بھیجا ہم کیا انصاف تے یہ تقاضے ہن کہ تیرا چاچا میٹھی نیندر کرے بے کافر تڑپتے رہیں لہذا سارے کو چھوڑ دو سارے میٹھی نیندر کریں تا میں محمد حرام کرے سا. میں تو سامنے چاہتا ایک خاندانی قرابت اتنی چیز ہوتی ہے کہ جے وجہ تو اتنی پریشانی تھی کہ چاچا کافر ہے لیکن نبی سے ہوتا گنڈی چھوڑوا ہے. ہوں دوسری چیز جڑی تو سمجھاونا چاہتا ہوں یہ ہے اللہ قرآن ارشاد فرمے دین کہ محبوب اعلان کرو کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. محبوب تسا اعلان کرو کہ لوگو میں تمہارے کول ایک کم تے کیڑا کم اللہ تے دین دا کم دعوت دا کم تبلیغ دا کم تو آکو میں کلمہ ہی پڑھے دا تو آکو دین ہی سکھے دا ہدایت تا رستے دکھے دا تمہاری خاطر میں وطن تو بے وطن بھی تھا تمہاری خاطر میں 3 سال تے جیلہ بھی کٹن تمہاری خاطر میں صدمے بھی سہم یہ سارے تکلیفہ برداشت کیتے میں انہیں تکلیفیں دا معاوضہ تمہارے کوئی نہیں بھی گھندا کہ تسا میں کوئی فیسا دیو تسا میرے کوئی اعزاز کرو تسا میں کوئی زندہ باد تے کوئی نعرے لاؤ تسا کوئی میرے سجو کھبو اگو پچھو تھی تے ٹرو تسا میرے واسطے کوئی کوٹھا تے بلڈنگاں بناؤ. میں محمد کو تمہارے کہیں معاوضے دی ضرورت نہیں ادا حقیقی معاوضہ تو میں کو رب دے سے لیکن میں تہاں کو اتنی درخواست کرے دا الا المودۃ فی القربى کہ جیڑی نیکی میں تہاڈے نال کرے دا پیا کہ تہاں کو میں محمد دی دعوت دی وجہ تو کلمے دی دولت نصیب تھی دی پیے ایمان دی دولت نصیب تھی دی پیے اسلام دی دولت نصیب تھی دی پیے شرف صحابیت دی دولت نصیب تھی دی پیے کلمہ پڑھتے جنت دے وارث بنتے پیو جہنم تہاڈے اوتے حرام تھی دی پیے. میں کو ہی دے بدلے تہاڈے پیسے تے مال تے دولت دی ضرورت نہیں صرف ایک شے دی طلب ہے کہ الا المودۃ فی القربى جڑے میرے قریبی رشتہ دار ہیں جڑے میرے قریبی عزیز ہیں جڑے میرے خون دے رشتے ہیں جڑے میں تو خون دے رشتے ہیں میں تو آپ کو صرف اتنی درخواست کرے دا کہ جب اسلام تا غلبہ تھی بنے دین دنیا تے حاوی تھی بنے تو آپ کو خدا سارا عظمتہ دے دے وے بلا اتنا خیال کرا ہے کہ ہوں عظمت چاہ کریں تھے او وقار چاہ کریں تھے او مرتبے تے دبدبے تے روب چاہ کریں تھے میرے گھر کو نہ بھول بنیا ہے میرے خاندان کو نہ بھولا ہے میرے رشتہ دار کو نہ بھولا ہے ہدایت کا خیال کرا ہے الا المودۃ فی القربى میرے اہل بیت دا میرے قریبی رشتہ دار دا میری آل اولاد دا ہدایت کا خیال کرے دے رہے ہدایت نال حسن سلوک کرا ہے ہی حسن سلوک دی وجہ تو میں محمد بھی تہاڈے اوتے راضی ہو سا اللہ بھی تہاڈے اوتے راضی محبوب دے وصال دے بعد توجہ میری طرف حضور دے قرابت وچ کون لوگ ہن ان لمبی چوڑی تفصیل ہے وقت بالکل تھوڑا جائے میں سارے گل ہی نہیں کر سکتا وہ صرف اتنی گال کرے نا کہ حضرت عباس حضرت عبداللہ ابن عباس یہ سوتر ہن عباس چاچا ہن حضرت علی ابن ابی طالب سوتر بھی ہن بھرا بھی ہن نبی سی دے تے جماعترے بھی ہن اور
ایک موقع تے حضور نے انہیں کو اپنے قائم مقام فرماتے بلکہ دعا منگی اور انہیں کو اپنا وزیر بنایا تو گویا یہ سمجھو حضور صلی اللہ علیہ وسلم نے انہیں کو اپنے قربتا ڈھگ سر عطا فرمایا اے بھی ہن پر اولاد وچوں جڑی باقی اولاد بچی اودے وچوں سیدہ فاطمہ الزہرا ہی اور حضرت فاطمہ دی اگی تے اولاد حضرت حسن رضی اللہ تعالی عنہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اے خاندان اگی تے بچہ ہن دیکھنا ہے کہ جنہیں کو پیغمبر نے دین دی دعوت دیتی ہے تے ایمان تے اسلام سمجھائے میری مراد صحابہ سارے بولو کون ہیں اچھی آواز نال سارے آکھو جنہیں صحابہ کو محبوب نے دین سکھائے الا المبدت فی القربہ کیا اے آیت صحابہ نے اوے عمل کیتے جی میں پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسایا کہ میرے اقربا نے انہیں دا خیال کرا ہے میرے رشتہ دار انہیں دا لحاظ کرا ہے میرے پیار والے نے انہیں دا لحاظ کرا ہے انہیں نال حسن سلوک کرا ہے ذرا میں اس زاویے تو کو سامنے چاہتا کہ صحابہ جتنی اہل بیت دا احترام کیتے کائنات جتنا اہل بیت دا احترام پیا کہیں گے مثال دے طور تے یہ موضوع کو تھوڑا جا اگی تے چلو تو بڑا لمبا تھی ویسے نمونے دے طور تے خلفائے راشدین وچوں حضرت ابو بکر عمر عثمان علی حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ اور مختلف صحابہ دے دو چار میں نمونے دے طور تے واقعات عرض کرنا چاہاں حدیث دے کتابیں چندے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ تشریف فرمان صحابہ دا مجمع حضرت علی دیر نال تشریف گھننا ہے کہ جب کوئی خاص قریبی آدمی آوے نا مثال کے طور پہ بڑا مجمع بھائی عبد الرحمان ہون ہے تھوڑی دیر تھی ہے پہلے کوئی نہ زیادہ تعلق والا آوے تو سچے دے بھی میں ہوں اگی تے کیڑی جاتے بجتا ہاں میں کو کتھا جا مل سے آیا تا دیر نال ہاں تو ربہ قریب چاہتا علی محبوب کی قربت چاہتے ہیں لیکن اے تاخیر نال کتابیں لکھ دیں کہ سجے پاسو ابو بکر بیٹھے ہیں کھبے پاسو عمر ابن خطاب بیٹھے ہیں سامنے حضرت عثمان اور باقی صحابہ اکرام بیٹھے ہیں حضرت علی جب تشریف گھن ہے تو حضرت علی دی نظر ایویں مجمع دی طرف اٹھی کہ میں ان کہے پاسو بنیا تے محبوب تے قریب کی میں تھی کہیں تے بہاں ایویں دیکھتے پن تے کتاب لکھتے ہیں کہ حضرت علی سارے صحابہ حضور کی طرف دیکھتے بیٹھے ہیں محبوب جو صحابہ بیٹھے ہیں تے ابو بکر صدیق دی نظر علی کی طرف اٹھی بڑی چلتی نال اٹھے اور جا چھوڑتے فرمانے یا ابا تراب تعال اجلس ہنا علی ابو تراب حضرت علی دی کنیا تھی اے آؤ اتھا میرے قریب آ بنو اور میرے نال آتے بہو اور کتاب لکھ دیں چونکہ محبت کو ابو بکر سمجھتے ہیں کہ کتنا گہرا تعلق ہے صدیق نال بیٹھے ہیں صدیق تھوڑا جا ای ہٹ گئے اور حضور تے اپنے درمیان علی ابن ابی طالب کو بلائے نے جیولے بلائے نے حضور نے فرمایا ابو بکر اللہ ان تک بہتر جزا دے وے فضیلت والے کو فضیلت والے ہی سننے دا رہتے عام آدمی نہیں سننے دا علی دی میرے دل وچ کتنی قدر ہے وہ صدیق تو سنار سکتی تیری قدر بھی میرے دل وچ ہے علی دی قدر ہی میرے دل وچ ہے تو ہی میرا قریبی ہی علی میرا قریبی ہے تو ہی میرے اوتے پہلے ایمان گھننا من والے علی بھی میرے اوتے پہلے ایمان گھننا من والا ہے فضیلت والے کو فضیلت والا پہچان سکتے عام آدمیوں دی عظمت کو نہیں سمجھتا اے ہے الا المودۃ فی القربى پیغمبر کی موجودگی صحابہ نے ظاہر کیتا کہ محبوب جتنی سک محبت تمہارے خاندان نال ہے اتنی محبت کیا کہیں نال نہیں نعرہ تکبیر شان صحابہ خلفائے راشدین بلکہ ترئی خلیفے ابو بکر عمر اور عثمان رضی اللہ تعالی عنہ مجمعین ہنے ترئی دی دور سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ چیف جسٹس اور قاضی بھی رہن اور انہیں ترئی دے دور ہنے ترئی دے اہم مشیر اور وزیر بھی رہن اور انہیں ترئی کو وزیر بنایا ہی واسطے کہ اللہ دے نبی اپنے معاملات جویں علی ابن ابی طالب کو مشورہ کرے دہن ابو بکر صدیق نے اپنے معاملات علی ابن ابی طالب کو اپنا مشیر بنایا عمر ابن خطاب نے اپنے معاملات علی ابن ابی طالب کو اپنا مشیر اور وزیر بنایا حضرت عثمان ابن عفان نے علی ابن ابی طالب کو اپنا وزیر اور مشیر بنایا میں نے سارے واقعات کو کھولا تو بہت سارے واقعات ہیں حتیٰ کہ زکات دے منکرین نال جے ویلے کلا کما کرن دا وقت ہے حضرت ابو بکر صدیق تلوار
باہر چاہتے اٹھن جب مسجد کے دروازے تو باہر نکتن اور صحابہ تو مجمع کٹھا ہے اور جہاد واسطے آپ نے اعلان کیتے سامنے علی ابن ابی طالب آگن اور آتے آکے نے امیر المومنین ایک کیا ارادہ ہے ایک کیا روانگی ہے فرمایا منکرین زکات نے زکات کا انکار کر دیتے میرے کو لے گل برداشت نہیں تھی دی ایون کسدین وانا حیون ابو بکر بھی زندہ رہے اور دین کئی قسم کی کوئی کمی اور کوتاہی تھی وے میرے کو برداشت نہیں میں لڑن واسطے ویدا پیا فرمایا امیر المومنین منصب کون سنبھلے سے امتی باغ اور کون سنبھلے سے تو ساڑے لڑن واسطے ویندے پیو فرمایا او دین دا معاملہ اہم جو ہے میں چپ کرتے کی میں بہا سیدنا علی ابن ابی طالب نے فرمایا تو سا میں کو اپنی جات اڑھی بھیج دیو تو سا اتھا مسجد نبوی وچ رہو اتو دا نظام سنبھالو منکرین نال میں ونت لڑسا ای سمجھ گنو اعظم تا بے شک ابو بکر صدیق دا لیکن صدیق نے کم اوے کیتا جویں فیصلہ علی نے کر چھوڑیا الا المبدۃ فی القربا ایک کمال قربت ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ دو ہی بچے نماز پڑھن دے بعد جویں نماز پڑھتے باہر مسجد تو باہر نکل دین وڈے باہر نکل دین تو بچے پہلے چلے وے دین عام طور تے عادت ہوندی ہے بزرگ باہر بعد وچ نکل دین جب لے باہر نکلن تو حسنین کریمین سامنے دے پلاٹ وچ اپنے ہم اثر چھوٹے چھوٹے بچے نال چونکہ حضرت حسن دی ہوں بلے عمر 8 سال دے لگ بھگ گئی حضرت حسین دی عمر 6 تو 7 سال دے درمیان ہے تے چھوٹی عمر تے بچے ہیں اور بچے دے کھیلن دا زمانہ ہے نماز پڑھتے باہر نکلن تے وہی بچے کھیل دے پن حضرت علی ابن ابی طالب حضرت ابو بکر صدیق تے کٹھن اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوں ویلے امیر المومنین خلیفۃ المسلمین ای سمجھو ملت امت مسلمہ دے سب تو پہلے فرما روائن 9-11 لاکھ مربع میل تے فاتح اعظم لیکن جب باہر نکتن دوہی بچے جو کھیلتے پیان تے حضرت ابو بکر صدیق جلدی نال دوڑن اور دوڑ کری تے حضرت حسن سامنے آئیں حسین دوڑ گن حسن کو چاہتے نے سینے نال لاتے نے پیشانی تے بوسا دیتے نے اور حضرت علی ایویں نال ہن ایویں پیچھے تے ڈٹھے نے حضرت علی نے جملہ فرمایا ابو بکر ایک پہچانے وے 63 سال دی بوڑھے پہ دی عمر ہے متا کیا پہچانتے چاہتے وے کیدا بال ہے کہ کوئی میں چاہ گی تھے وے فرمایا میں پہچان گی تھے شبہ علی شبہ نبی ابن العلی پوتر تا تیرا ہے چہرہ تا نبی دا ہے میں محبوب تی نسبت تے قربت نال چہنا پا عجیب روایت نقل تھی ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خطبہ دے بیٹھے اور حضرت حسن مسجد تشریف گرنا ہے جیوے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عادت شریفہ ہے کہ حسنین کریمین دی آمد دے ہوتے اپنے ممبر چھوڑنے دے ہن حضرت حسن کو امدہ ہوئے ڈٹھے نے تے بعض دفعہ چھوٹے بچے بچپنے چ کوئی چیزاں دیکھیں تو وہ کافی دیر تک انہیں کو یاد رہ دیں چونکہ ہی ممبر تے حضرت حسن اور حسین نے حضور کو ڈٹھا اور محبوب صلی اللہ علیہ وسلم بھی تھے خطبہ دیتے ہن اور حضور خطبہ چھوڑتے حسنین کریمین کو چاہتا تو آج ابو بکر صدیق کو حضرت حسن نے حالت سے ڈٹھا کہ وہ خطبہ پہ دے دیں تو حضرت حسن جب تشریف گرنا تو ایک جملہ فرمایا نے کہ اے ابو بکر تو میرے ابے تے ممبر تے کھڑے تھی تو خطبہ کھڑا رہ دی چونکہ حضور تھی خطبہ نہیں دیا اور کوئی بچہ کہیں کو دیکھے پہ بڑے دی جاتے بیٹھے تو بال بڑے بے تکلف جو ہوتے ہیں وہ آ کے دے رہے جی تو سارے کیا پہ کرے دو اگلے دن ایسا ایک جاتے گئے ایک چھوٹی جی بچی ہو بالکل میں نکی جی تو وہ اپنے دادے کو آدھی دادا ابو آپ کو شرم نہیں آتی آپ نے جو مجھے کہا تھا میں تمہیں چیز لے دوں گا ابھی تک آپ نے مجھے لے نہیں دی ہوں بچی دے بال کو کوئی آدمی بے ادبی نہیں سمجھتا بلکہ وہ کمال محبت آخ دے حضرت حسن نے جملے جملے فرمائے ابو بکر صدیق تلے لائے حضرت حسن کو چاہتوں نے اپنے نال منبر کو من بلائے نے اور جملے فرمائے نے واقعی تیرے ابے محمد الرسول اللہ تا ممبر ہے میرے پیو دا تا کوئی ممبر کہنا ہاں نہ میرا پیو ایڈا تھا جو کہیں ممبر تے بہے ہاں یہ تو تیرے ابے دے صدقے نال میں بیٹھا چاہ واقعی ممبر دے بارش تو سہوے تو آرے ابے دی چہتا اور اپنے کٹھے بھی رہے عمر ابن خطاب دا دور ہے اور اتھا بھی حضرت عمر ابن خطاب دے زمانے بالکل ہی میں باقی آئے اور حضرت حسین دے متعلق کہ سیدنا حسین ابن علی تشریف گنین حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ باہر نکتن چلتی نال
ایک ایک جملہ ایسا خلفائے راشدین کا صحابہ دات کی حیران تھی ویندے کہ مودت فی القربا اقربا اور خاندان نبوت نال انہیں لوگے دے پیار دی کیا کیفیت ہے ایویں جلدی نال تشریف گرنے اور حضرت حسین نے جملے فرمائیں عمر میرے نانے محمد تے ممبر تے بیٹھ کے خطبہ پڑھے دی حضرت عمر ابن خطاب تلے لیتے بالکل صدیق کی عادات مطابق آ کری تے حسین ابن علی کو چاہتے نے سینے نال لاتے پیشانی تے بوسا دیتے اپنے نال ممبر دے اوتے ملاتے جتھا بدری صحابہ کو وظیفے دیندے ہن اوے وظائف حضرت سیدنا حسین کو سیدنا حسن کو دتے گئے اور جیولے عبداللہ ابن عمر حضرت عمر دے بیٹے نے جملہ آکھیا ابا جان میں عمر وچ وڈا ہاں میں بدری صحابہ وچ شامل ہاں میں کو وظیفہ گھٹ حسین ابن علی کو زیادہ ایدی وجہ کیا ہے او دے نال کوئی زیادہ تعلق ہے تے جناب سیدنا عمر ابن خطاب نے فرمایا خبردار پتر اے مقابلہ کرن دی کوشش نہ کری حسین ابن علی دے خاندان نہ جہاں تیرا خاندان نہیں بلکہ جملے کتابیں چن اور میں بالکل بے تکلف کہدا فرمایا او دے نانے جہاں تیرا نانا نہیں او دی نانی جہی تیری نانی نہیں او دی اما جہی تیری اما نہیں اور جملے کہ او دے ابے جہاں تیرا ابا کہنی او دا ابا نبی دی قرابت تے رشتہ داری ہے او دا ابا پیغمبر تے پہلے کلمہ پڑھن والا او دا ابا عظمت کو پہلے حاصل کرن والا میں عمر بہت سے بے شک عظمت دا مالک ہاں لیکن او قرابت تے نسبت تے میں کو نہیں حاصل تھی جڑی اے دے ابے کو ہیں اور فرمایا او دے خالہ جہاں تیرا خالہ کہنی او دی پھپھی جہی تیری پھپھی کہنی او دے خاندان جہاں تیرا خاندان کہنی او دے قبیلے جہاں تیرا قبیلہ نہیں اوے حسین جہاں تو کوئی نہیں تو حسین کا مقابلہ کیا کرے دی جو قدر میرے دل نبی دے نواسے حسین دیے عبداللہ تیری کوئی نہیں نعرہ تکبیر شان فاروق اعظم الا المودت فی القربہ خاندان نبوت نال محبت دا کمال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مرض الوفات چھن بیمار ہن ایک شخص آیا وہ آتے آکیا ابو ہریرہ تو بڑا عظیم صحابی ہی امت دا حافظ الحدیثی اللہ نے تے کو علم دا بڑا کمال دیتے میں کو تیرے اتے ملدا تو میں کو بڑی تسکین ملدی ہے لیکن میں کو ایک گل تو بڑا دکھ لگ دے فرمایا نے کیا اکل لگا جیویں تو حسنین نال محبت کریں دی نا بالے نال بچے تے ہونے کچھ چیندی چاہ تو انہیں کچھ چمیں دی تے پیار کریں دی جے جڑا تو قد آور آدمی ہے تیری شان کچھ چنگا نہیں لگتا تو ہی بنا کیتا کر کہ حضرت سیدنا ابو ہریرہ دی وفات دے لمحات انہاں دا نام عبد الرحمن ہا اور امت وچ اسے دوست پتھر مول عبد المحمد صاحب تو وہ میرے بہت بڑے لاڈلے تے پیارے جے دوست ہیں او دا نام عبد الرحمن ہے تو کمال درجے دی محبت کریں دے میرے نام لکھو آکھا لگے اے دا نام عبد الرحمن ہے نام میں کہا جی آکھا لگا لگ دے جو اے ابو ہریرہ دے نا دی نسبتیں کو حاصل ہے ہی واسطے اتنی محبت کرے دے جو ابو ہریرہ کر حضور نالی میں محبت کرے دے کہ کلمہ پڑھن دے بعد سب کو چھوڑ چھاڑ تے آتے بہ گئے اور 24 گھنٹے محبوب کے قدمے چ رہے اور سب تو زیادہ علم نبوت حاصل کی تو نے جب اس شخص نے جملے آکھے آخی دے میں کہے آکھے مروان نے آکھے میں گال کیا واسطے لکاں جنہوں نے کتابیں چ لکھی کری ہے انہیں جملے آکھے تو حضرت ابو ہریرہ نے ہوں مرض الوفات بے چین تھی تو اٹھے اور فرمایا میں سہارا دے بیٹھ کے اور فرمایا تو نہیں سمجھتا حضور نے فرمایا ہاں جے کو حسنین نال محبت ہے او کو میرے نال محبت ہے اور اے دعا فرمائی ہی اے اللہ جو حسن اور حسین نال پیار کرے تو ہدے نال پیار کر اے اللہ جو ہنے تو دشمن ہے اور میرا دشمن ہے جڑا ہنے نال بغض رکھے اے اللہ تو ہدے نال بغض رکھ فرمایا میں تو نبی دی دعا تے عمل کرے دا پیا میں ہی واسطے ہنے نال محبت رکھے دا اور میں کوئی یقین ہے کہ قیامت والے دی میری نجات ہنے دی محبت دی وجہ اور ایک روایت ہی تو بھی بڑی عجیب ہے تو حیران تھی وہ یہ ہے اللہ اکبر کبیرہ کہ ایک جنازے دوتے حضرت حسن اور حسین تو ہی بزرگ کٹھے ہیں حضرت حسن حضرت حسین کا انتقال تھی گیا جنازے تے آدمی بیدے امدے اجتہام ہوندے رش ہوندے لوگ ہوندے دھوڑ اور مٹی اڑدی ہے جب میں جنازے تو فارغ تھی تے آتے بیٹھے تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جلدی نال اٹھے اور انہیں اپنے سر دی پگڑی
یا ایک روایت کندھے تے چادر ہے اتوں آپ نے اپنی چادر لاتی اور ڈٹھو نے کہ جنازے ٹرن دی وجہ تو جڑی دھول ہے وہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیریں دے اوتے اور آپ دے جتی دے اوتے حضرت حسین آتے میں بیٹھے ابو ہریرہ سیف العمر سفید داڑھیے اور بزرگ اور حضرت حسین بالکل کم سن نوجوان یا نوعمر عمر ابن خطاب یا عثمان دے زمانے دی گال ہے جلدی نال تشریف گھننا ہے اور آ کر ہی تے اپنے سر دی چادر اتارتے حضرت حسنین کریمین دے پہ حضرت حسین دے پیرے کوئی میں صاف کرن پہ گئے اور انہیں دی او دھول کو مٹاون پہ گئے تو حضرت سیدنا حسین نے جلدی نال پکڑتے فرمایا حضرت کیا پہ کریں دو میں کچھ شرمندہ نہ کرو فرمایا نہیں میں تو کچھ شرمندہ نہیں کریں دا پیا میں اپنے آپ تے جنت واجب کریں دا پیا فرمایا کیا مطلب فرمایا حضور نے فرمایا اے اللہ جیڑا حسین نال محبت کرے تو او دے نال محبت کر اے اللہ میں کوئی پیارن تو او دے نال پیار کر جیڑا حسین نال پیار کرے میں تمہارے نال محبت کر کر ہی تے ای سمجھو کہ اپنی آخرت دی نجات دا سامان پڑے دا پیا پھر تاکہ قرآن دی آیت تے عمل کراں قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى کہ میں اقربا رشتہ دار اور خاندان نبوت نال محبت کرتے اپنی آخرت دی نجات حاصل کریں گا حضرت امام اعظم نعمان ابن ثابت ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا جنازہ یہ جڑا جیل دی کوٹری وچوں نکتا تفصیل دا وقت نہیں یہ بھی اہل بیت دی محبت جیل وچ گیا اور ہوں وجہ تو انہیں جامع شہادت نوش کیتا اور انہیں کو زہر دیتا گیا میں سمجھاونے چاہتا کہ اہل سنت دے نزدیک اسارے اکابرین دے نزدیک اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے اسا اپنے مشائخ اور بزرگوں کو ڈٹھے سادات دی سب تو زیادہ قدر اور احترام کریں دیں میں حضرت سید نفیس شاہ صاحب رحمت اللہ علیہ کی خدمت اکثر حاضری دندام سیدان حسنی اور حسینی سیدان اور بلکہ زیدی سیدان امام زید کے خاندان وچوہن اور بڑے با کمال ہن شاہ عبد القادر رائے پوری رحمت اللہ تعالی علیہ دے خلفاء وچوہن تو میں ایک نہیں حاضر تھی کیونکہ حضرت میری بیعت تہ دین پر شریف دے بزرگان حضرت میں عبد الحادی رحمت اللہ تعالی علیہ دے کٹھے اور ہنے نال تو میں وہ بیعت نہیں ختم کرنا چاہتا لیکن اگر تصوف دے سلاسلے چ اندی اجازت ہوے کہ ایک پیر نال تعلق رکھیں دے ہوئے دوجے شیخ نال کہیں بے سلسلے یا ہوں سلسلے کوئی محبت دی اجازت ہوے کہ آدمی اپنا سلسلہ قائم کر گنے تو میں لکھ مولوی عالم علامہ فہامہ بڑمنیاں دنیا میرا جتنا احترام کرے اے جڑی سیادت دی نسبت تو حق کو حاصل ہے میں وہ حاصل نہیں کر سکتا لیکن میں اپنا تعلق تمہارے نال قائم کرنا چاہتا جو قیامت علیہ دی میں اللہ کی دربار اے آگ سگا کہ خاندان حسین تے ایک سید نال میں کوئی محبت کا تعلق آ تو حضرت میں کو اپنے خاندان نال ان نسبت نال پیوست فرما گنو اور میں کو اپنے سلسلے شامل فرما گنو بے ساختہ حضرت دے اکھے ہنجوں آ گیا اور بے پناہ روئے اور روتے بڑے عجیب جملے ارشاد فرمایا نے اللہ اکبر فرمان لگے اہل بیت کی محبت کی وجہ سے اللہ جنت دیتا ہے اور اللہ نے قرآن میں یہ جو آیت فرمائی ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى یہ قیامت تک کے لیے ہے جو آدمی بھی حضور کے خاندان سے محبت کرے گا اللہ تبارک و تعالی اس کو اس کا صلہ عطا فرمائیں گے اور بل میں فرمایا نے کہ بھائی ہم نے اپنی ساری نسبتیں آپ کو عطا کر دی یہ انہیں دی شفقت تے کمال محبت میں قابل کی تھام میں سر روانہ تھمن لگو سے سلیم نالا حضرت مکان تے دروازے تک ٹولے روانہ کرن واسطے میں کہ مدرتی نے فرمایا نہیں مجھے اس وجہ سے آپ سے محبت ہو گئی ہے کہ آپ اہل بیت رسول کے ساتھ اتنی محبت کا تعلق رکھتے ہیں ادا میں کو فرمانے لگے بھائی سلیم کو آنکھوں میں کوئی کلام سناوے حضرت سنتے ہیں تے تسا تو 5-5 تے 8 روپے دو حضرت کو 500 روپے ہر دفعہ دے دیاں نہ سنندا میں نہیں آتا تسیں دیو لیکن ان دسے دا پیا اہل بیت میں کسی کو حضرت حسین تا ایک ترانہ دے عظمت حسین تے لیکن ہے اس سرائکی اچ اردو اچ کوئی نہیں تو سا تک خالص اردو بولیں دو تو آپ کو سمجھ کا نام سے حضرت فرمان لگے کہ بھائی ذکر تو اہل بیت کا ہوگا نا میں کہ جی آسیں ذکر تو اہل بیت کا ہوگا فرمان لگے سنا انہوں پڑھا اور واقعہ ہے کہ حضرت اتنے رننے جی انتہاری ایک ایک شیر تے ہنچو بہتے رہ گئے فرمان لگے تم کہتے تھے سمجھ نہیں آتا مجھے تو سارا سمجھ آ گیا میں تو آپ کو رسیندہ بھی سارے مشائخ بھی یہ سلسلہ ہے کہ اہل بیت نال یاد رکھو بعض لوگ موازنہ کرنا شروع کرنے دیں یزید اور حسین کے حوالے نال
اور یزید دی عمارت کو حق تسلیم کرن واسطے اور جناب ادو تے عجیب و غریب قسم دے اشکالات لوگوں دے ذہن پا دے دن مثال دے طور تے عام طور تے آخدن سی قسطنطنیہ دی حدیث حضور نے جنت دی بشارت دیتی ہے او دا مشتاق یزید ہاں بھئی یزید کو نبی سی جنتی آکھے میں ایک سوال تمہارے کل کرے نا حسین کو چھڑا جنتی تا نہیں آکھیا حسین نال جتنا نسبتہ ہے انہیں وچوں کوئی ایک نسبت یزید دی محبوب نال نہیں جتنا نسبتہ حسین ابن علی دا حضور دے کٹیا دوسری گال ہے کہ جنتی حضور نے وہ جنگ دے شرکاء کو فرمائے اور جنگ پہلے ہے قتل حسین دا حادثہ بعد چے جڑے ہوں ویلے شامل تھے ہوں ویلے جنت واجب تھی ہے اور دے بعد اگر کوئی آدمی غلط کام کرے سے او دا حساب تو خدا کو دینا پوسی ایویں ایک کال بھی سمجھاون واسطے آدا اور بڑے غور نال اور بالکل دل دے اوتے لکھو میں کل پرسوں دی گال ایک آدمی تمہارے علاقے چ جھرکل دے علاقے چ آکھن لگا سی اے دسو یزید دے متعلق ساڈا کیا عقیدہ ہوے میں کہ کوئی یزید عقیدے دا حصہ ہے بھی اندر تے عقیدہ رکھنا ضروری ہے وہ کوئی ایمان دا جز ہے نہیں سی آسا کیا عقیدہ رکھوں میں کہ بہت آسان عقیدہ ہے میں کہ سارا عقیدہ یزید دے متعلق وہ جڑا عقیدہ حسین دا یزید دے متعلق سارے نزدیک سیدنا امام حسین مقتدائن حسین امامن حسین پیشوائن حسین سبت النبیین حسین محبوب دے لاڈلن حسین کو پیغمبر نے اپنا لعاب چسائے اپنا محبوب حسین کی زبان کو اپنے منہ کی تھے اپنی زبان حسین ابن علی تے منہ رہتی ہے حسین ابن علی کو حضور نے حجت اور معیار قرار دیتے ایسا حسین کو مقتدا بنے دے سے جو فیصلہ حسین ابن علی دے وہ فیصلہ آسان ہے اور میں تو آپ کو آختا ہوں جتنے دوست بیٹھو بلکہ بڑے کھلے دل دا آدمیاں اور آدمی جتنا پوٹھڑا تھی ویدا نا اتنا نرم تھی ویدا تو میرے اندر شاید ہو سکتے ڈھیر ساری نرمی ہوئے تو ان نرمی وچوں ایک گال میں یہ آخدا کہ شیعہ سنی مسئلے دا بڑا خوبصورت حل حضرت حسین ہے سارے کو کون ہے سارے کو سیدنا امام حسین جے کو حسین من کی دے او کو منو وے دے اے حسینیت ہے جے کو حسین نہیں منیا او کو نہ منو اے حسینیت جے جے حسین دا احترام کیتے ہنے کو منو جے حسین دا احترام نہیں کیتا او کو نہ منو جے تکبیر مولانا کریم ندیم صاحب علماء دیوبند سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے ابو بکر صدیق کو اپنا مقتدا تے خلیفہ مننے اسا ابو بکر صدیق کو حسین تے منر دی وجہ تو یہاں آکھا چا تے شاید دے وچ کوئی بے جا گل نہیں کہ چونکہ خاندان نبوت نے بیعت کیتی ہے حسین دے ہاتھ تے الا المودۃ فی القربى تے مصداق تے مفہوم ہے کہ علی جدے ہاتھ رکھے اسا کو خلیفہ بننے حسن جدے ہاتھ رکھے اسا کو خلیفہ بننے حسین جدے ہاتھ رکھے اسا کو خلیفہ بننے ہی واسطے اسا ابو بکر دا احترام کرے تو کہ صدیق حسین ابن علی نے دا احترام کیتے جڑا عمر ابن خطاب دی عمر ابن خطاب دی خلافت دا دور ہے حضرت علی نے عمر کو قبول کیتے اسا فاروق کو قبول کیتے حسن نے عمر کو قبول کیتے اسا عمر ابن خطاب کو قبول کیتے حسین نے عمر ابن خطاب کو قبول کیتے عباس نے عمر ابن خطاب کو قبول کیتے عبداللہ ابن عباس نے عمر ابن خطاب کو قبول کیتے اہل بیت قبول کیتے قرآن دی آیت مصداق بنا کر ہی تے چونکہ مبدت قربا دا نتیجہ یہ ہے جے نال اہل بیت دی محبت ہوں دے نال ساری محبت جے کو اہل بیت اپنا وڈا آکھے دن میں ہنے کو اپنا وڈا آکھے نعرہ تکبیر حضرت مصطفیٰ حضرت صحابہ حضرت اہل بیت علامہ عبدالکریم ندیم علماء حق نعرہ تکبیر اور تساں حیران تھی ویسو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے عہد خلافت وچ حضرت علی اور حضرت امیر معاویہ سارے کو رضی اللہ تعالیٰ عنہ انہیں دوہی بزرگیں دے اختلاف شدید تھے اور آپس لڑائیاں بھی تھے یاد رکھو اہل سنت والجماعت دا متفقہ مسلک تے رسیداں امام اعظم نعمان ابن ثابت امام شافعی امام مالک امام احمد ابن حنبل اور سارے تمام سلاسل تے مشائخ وچوں نقش بندی ہوون قادری ہوون سہرورتی ہوون چشتی ہوون سارے جتنے اکابرین اہل حق ہیں سب تے نزدیک ہی اختلاف وچ علی ابن ابی طالب حق تے ہن حق ہنے دے کٹھے ہاں جب تک اے آپس تنازع رہے
اہل حق سارے دے سارے ہوں ویلے حق تے حضرت علی ابن ابی طالب کو سمجھتے رہے جے ویلے ہنایت آپس سلوک تھے اور آپس دے اختلاف ختم تھے ہنایتی محبت تھی ول ایسا سیدنا امیر معاویہ کو حق قبول کی میری گل سمجھتے پہ ہو کہ کوئی نہیں اگر اختلاف علی ابن ابی طالب اور اختلاف معاویہ کے خلاف کوئی فیصلہ کر دے منہا مقام صحابیت دا تقدس اپنی جاتے اہل بیت کی محبت کا تقاضا یہ کہ سارا فیصلہ امیر معاویہ کے متعلق وہ ہو گیا جو فیصلہ علی کا لیکن چونکہ علی نے صلح کی ہے ہی وسط معاویہ سے مقتدا ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے امیر معاویہ کے حق سے بیعت کی ہے صلح کی ہے ہی وسط حضرت امیر معاویہ کو اپنا پیشوا اور مقتدا اور قابل احترام سمجھتوں اور ایک آج یاد رکھو پوتر کو پیو دی غیرت سب تو زیادہ ہوتی ہے آج امیر معاویہ کو کوئی شخص تنقید کرتے تانا دے اور ان کی شان کی گستاخی کرے تو کوئی سوچنا چاہیے بھی تے کو زیادہ محبت ہے یا حسن کو زیادہ محبت ہے اگر حسن پوتر تھی تو معاویہ نال صلح کریں دے علی دے جھگڑے کو سامنے رکھنے دے باوجود یہ مطلب یہ ہے کہ بیٹا بہتر سمجھتے نا کہ میرے ابے اور چچے دا جڑا اختلاف وہ اختلاف ہوں ختم ہے ہوں تو امت کی اجتماعیت کی ضرورت ہے وہ فیصلہ امام حسن نے کیتے ہوں فیصلے کو اہل سنت والجماعت قبول کرے دیں اور حضرت حسن دے فیصلے دے مطابق الا المودۃ فی القربى دا نتیجہ لازمی ہے جے نال حسن صلح کیتی ہے اسا حسین نال صلح کیتی ہے یزید نال حسین نے صلح نہیں کیتی اسا یزید نال صلح نہیں کریں گے نہ ہے نہ دی حمایت چور دے حق کوئی کلمہ خیر کئی قسم دا اہل سنت والجماعت آکھن واسطے تیار ہیں اے صحابہ اہل بیت کی محبت دا تقاضا ہے آخری گل سیدنا حسین سارے آکھو رضی اللہ تعالی عنہ سارے آکھو اچھی آواز نال یہ جڑی شہادت ہے بڑی اہم گل ہے کو غور نال ذرا سمجھ سو میں ول گل کو ختم کرے نا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت تمام شہدائے اسلام دے شہادت دا عکس کامل ہے حضرت حسین کربلا اویں استقامت لکھی ہے جی میں ابو بکر صدیق دی استقامت ہے سارے صحابہ صدیق کو رکے دے کھڑے ہیں حالات ٹھیک کہنی حالات درست کہنی محبوب دی جدائی دا صدمہ ہے مقابلے تے ٹکر دی ضرورت کہنی کچھ تک کنٹرول کرو چاہ عمر ابن خطاب جیسا کھیندا کھڑے لیکن جناب سیدنا ابو بکر نے کہیں دی سارے بولو کہیں دی گل نہیں سنی بعد صحابہ کو پتہ لگے کہ ابو بکر باقی حسین ابو بکر صدیق سچا دہن حق دہن اور حق صدیق تے کٹھے ہاں علی صدیق اکبر کا فیصلہ درست ہاں اگر صدیق کی ونا کرے دا شاید اسلام واسطے کوئی بے مشکلات آوے نہ یاد رکھو اے وچ کوئی شک نہیں کہ حسین ابن علی کو بڑے بڑے صحابہ نے رائے دیتی لیکن یاد رکھو جیوے قربت صدیق کو نبی دی حاصل ہے ایوے حسین کو محبوب دی حاصل ہے جیوے صدیق کلا کھڑا تھے اے تو حسین کلا کھڑا تھے اور صدیق کہیں تھی نہیں منی اپنا فیصلہ دکھائے آمن والے وقت نے ثابت کیتے صدیق سچا ہاں حسین کہیں تھی نہیں منی اپنے فیصلے تے عمل کیتے وقت نے تاریخ نے دسائے کہ حسین دا فیصلہ حق اور سچا گل سمجھ گے غازی دی گال ہوں ویلے بھاویں کہیں مولوی نہ منی ہی میرے توارے سوائے لیکن آمر والے وقت نے دسائے حق تے ہے کی کہنا موقف درست ہے کی کہنا کہیں دے ذہن چاہے بھی صحابہ یزید بے حق تے جو بیعت کی تھی ناراض نہ تھی وہ تو میں آکھ دوں بھئی تہاڈے اپنے بزرگیں وچوں مولانا اعظم طارق صاحب شہید ہی مولانا فضل الرحمان صاحبی تے بڑے بڑے لوگ ہیں جنرل مشرف کو اپنے اپنے وقت چ حمایت نہیں کیتی ہن تے ووٹ ہی دتی ہن تساں کہیں عالم کو تنقید دا نشانہ بنے دو سارے بولو کیا ایک تو بھی مولانا اعظم طارق شہید معاذ اللہ ظلم دے حامی ہن سارے بولو کیوں ہی واسطے کہ جے ویلے پہندا پیا ہاں ہوں ویلے اندی کیفیت نہ کھلی ہی لیکن جڑے بھاپن والے ہن انہیں ہوں ویلے بھاپتے آ کیا ہاں کہ بنجر والے کو زیادہ خطرناک ثابت تھی سے اے دور زیادہ ظلم و ستم تھی سے مولانا اپنا اجتہاد کیتا انہیں تو موقف اپنی جگہ تے سچا ہاں اور پچھلے حالات نٹھی کھڑے ہن انہیں مناسب سمجھا کے دے نال تعاون کرو شاید ہی کنو کوئی مناسب رستہ مل بجے لیکن بعد وقت نے دسایا کہ جناب وہ شخص صحیح نہ تھا اے دے نال مولوی عالم الغیب نہ ہاں او کو دے آمن والے حالات دا پتہ نہ ہاں جویں اعظم
तारिक को निशाना नहीं बना सकीदा, इवें सहाबा को निशाना नहीं बना सकीदा, जिवें हर तुसा लाल मस्जिद वाले को अहले हक आख दो, हुने ते मौकफ को दुरुस्त आख दो। खुदा दी कसम इवें करबला वाले अहले हक भी हन, हुने ते मौकफ दुरुस्त भी। काबिल कदर दोस्तों और बुजुर्गों, हजरत हुसैन इब्ने अली दी शहादत तमाम शुहदा दा अक्स है। आपको तमाम शुहदा दा अमीर हमजा मैदान उहद दे शहीद हैं, हुसैन करबला दे शहीद हैं। शहादत च हुने दे मुसला थे, हिने दे मुसला थे, हुने ते जुल्म थे, हिने ते जुल्म थे। उत भी हमशीरा पहले पहुंचिए, इत भी हमशीरा पहले पहुंचिए। उत पैगंबर दे हंजू वो हैं, इत नबी दे खानदान दे हंजू। हजरत सैयदना उमर इब्ने खत्ताब दी शहादत को हुसैन दी शहादत नाल एक खूबसूरत ज मुवाजना देखो चा। उमर मस्जिद नबी शहीद, मुसल्ला रसूल थे, नमाज दा शहीद। हुसैन भी नमाज दे शहीद। उत भी दूर रकाता, इत भी दूर रकाता। उत उमर इमाम, इत हुसैन अपनी जमात दा इमाम। ओ भी नमाज दी हालत च, ए भी नमाज दी हालत च। ओदा कातिल भी साजिश नाल आया खड़े। ठीक है जी, जो तराना शाह साहब ने अच्छा सुना था, सलीम महार से पढ़वाएं सराय की सुन सो या उठी तो बाजवे सो। अच्छा चलो ठीक है। देखो ना जी, ये लगते है कोई शाह साहब का दीवाना ही बैठे। चलो अल्लाह को जज़ा दे। तवज्जो भी मेरी तरफ, मैं गुजारिश करना प्यार जरा गौर नाल गाल को समझाए। हजरत उमर इब्ने खत्ताब की शहादत दाक्स, ओ शहादत भी ईरान की साजिश के नतीजे अबुल लोलो फिरोज मजूसी, ए शहादत भी ईरान वाले लोगों के नतीजे हुसैन इब्ने अली दी शहादत। ओ भी मुहर्रम द शहीद, ए भी मुहर्रम द शहीद। मैं ई आखा तो बेजा नहीं, जै शहादत की इब्तदा यकुम मुहर्रम को उमर ने की है, ओदी तकमील डाकू हुसैन ने की है। या ई आखो उमर क्याम दा शहीद है, हुसैन सीधे दा शहीद है। नमाज दी इब्तदा क्याम होती है, तकमील सीधा होता है। जै शहादत वाली नमाज दी इब्तदा उमर इब्ने खत्ताब ने की है, वो नमाज वाली शहादत दी तकमील हुसैन इब्ने अली ने कर छोड़ी है। तवज्जो, उस्मान दे कमालात दा शहादत दा असली अल्लाह ने हुसैन ते पाते। ओ मनसबे खिलाफत दे शहीद, ए भी मनसबे खिलाफत दे हवाले नाल शहीद। ओ भी मजलूम, ए भी मजलूम, ओ भी प्यासे, ए भी प्यासे। उन्हें ते भी जुल्म, इन्हें ते भी जुल्म, उन्हें दे खिलाफ भी बगावत, इन्हें दे खिलाफ भी बगावत। तवज्जो और गौर नाल गाल समझो, शायद तुम्हारे दिल च मौकफ पै वने। जनाब हुसैन इब्ने उस्मान को हुजूर ने फरमाया, मुनाफिक तेरे मुकाबले चमसन, उन्हें को हुकूमत से इक़्तिदार न देवी, जान पेश कर देवी। हुजूर ने हुसैन को ही फरमाया, हाँ हुसैन। और हजरत हुसैन ने ख्वाब दिखा, और जब हजरत हुसैन को आख्या गया थोड़ी जी लचक पैदा करो, फरमाया नहीं, मैं को अल्लाह के नबी ने हुक्म दिते, मैं ख्वाब दिते। अरे हुसैन इब्ने अली दा ख्वाब हा, कोई तेरा मेरा ख्वाब ना हा। और नबी दी ज़ियारत हकीकत होती है, और पैगंबर जिंदा इशारा फरमावेन और यकीनी होते। और हुजूर ने उस्मान दी शहादत दी बिशारत दी, एक हुसैन दी शहादत दी बिशारत दी। उस्मान को सबर का हुक्म दिता, हुसैन को सबर का हुक्म दिता। ओ भी प्यासा, ए भी प्यासा, ओ भी कुरान दी तिलावत, ए भी कुरान दी तिलावत, ओ भी जुमा दा शहीद, ए भी जुमा दा शहीद, ओ भी इबादत शहीद, ए भी इबादत शहीद, ओ भी प्यासा शहीद, ए भी प्यासा शहीद, ओ भी अहले खाना दे सामने शहीद, ए भी अहले खाना दे सामने शहीद। ओ दी लाश भी बेगौरो कफन, ए दी लाश भी बेगौरो कफन। ओ दे उत्ते शहादत दे बाद जाल में खड़े थी ते पेरे नाल उस्मान को लताड़ा भी है, भा भी लाती है, एत भी खेमे को आग भी लाती गई है। अहले बैत ते जिसमें को घोड़े नाल लताड़ा भी है। उत भी जुल्म दी इंतहा, एत भी जुल्म दी इंतहा। शायद यो मौकूफ हो सकते कि जनाब सैयदना अली ने अपने बेटे हुसैन को उस्मान के दरवाजे पे मिलाया। पोतरे आज चाचे के दर से बहते कि शहादत का सबक सीख। आज ए शहीद, कल तू शहीद, आज ए मजलूम, कल तू मजलूम, आज ए दा वक्त, कल ओ दा वक्त, आज ए प्यासा, कल ओ प्यासा, आज ए कुरान दी तिलावत है, कल तू कुरान दी तिलावत है। आज तू शहादत है पैदा पे, कल तू शहादत हासिल करे। बस भी टाइम ठीक सर, ठीक है। आखिरी गल समझो, सैयदना हुसैन दी शहादत का एक ऐसा एजाज
جڑا کہیں بھی شہادت وچ نہیں سارے دے چونکہ مودت فی القربا ہے تو وہ قرابت دی کوئی خصوصیت ہی تو ہونی چاہیے وہ کیا ہے توجہ حمزہ شہید ہے کفر نال لڑتے ہوں یہ کوئی شک نہیں عمر شہید ہے نبی دے مسلح تے کوئی شک نہیں عثمان شہید ہے قرآن کی تلاوت وچ کوئی شک نہیں علی شہید ہے مسجد کے دروازے تے کوئی شک نہیں لیکن سوال یہ ہے کہ انہاں وچ کوئی شہید سجدے دا شہید نہیں آکو سجدے دا شہید کلا حسین ہے جڑا سجدے دا شہید ہے اور حدیث پاک کے چلدے کہ مومن نماز وچ اللہ دے سب تو زیادہ قریب ہوں ویلے ہوندے جے ویلے اودی پیشانی زمین تے آوے تے سر سیدھے چ رکھے اور حدیث چندے ہوں ویلے اوندا سر خدا دے قدمے دے اوتے ہوندے آکھو اللہ دے بولو یار بولو اللہ دے قدمے دے اوتے ہوندے تے میں ایک عجیب شے تو سمجھنا اور محظوظ تھی سو بھائی وہ سارے شہید ہن لیکن رب دے قدمے تے سر حسین رکھے جے ویلے سر آئے قدمے چ اے تے نماز وچ ہاں ظالم سینے تے ہے حسین تے سر نہیں چاہتا حسین تے سر نہیں چاہتا ہی واسطے کتاب وچ لکھتے ہیں اگر مجاہد جہاد وچ ہوئے اور نماز دے دوران او کو مقابلہ کرنا پے ونجے او تلوار چلاوے بھی او دی نماز وچ فرق نہیں ہوندا او دا رخ کعبے تو پھر ونجے تائی نماز وچ فرق نہیں ہوندا حسین سر نہیں چاہتا اے تے ظالم نے سٹے اوندا سر تو سیدھے چ ہا اور شہید ہی ہوں حالت تھن جب سینے تے بیٹھے تے شہید کرن لگے تے حدیث چندے جب شہید شہید تھی دے اللہ سارے پردے ہٹاتے اپنا دیدار کرنے دن تو میں کوئی آکھن جو بے جا نہیں سر ہا خدا دے قدمے آکھائی رب دے دیدار اللہ دا دیدار جب کتے نہیں این تریب رب کئی پے پسے دے دا پیا رب بھی تا ڈٹھے جو آدھا کی میں پہ میری قرباتے چھے او ایکو دیکھے اے اوکو دیکھے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے ہر آدمی نے شہادت تا جام نوش کی تھے لیکن اے شہادت کے سر سجدے چوبے جان دے دی ہے جگر نے آج پائے یار پر عمر بھر کی بے قراری کو قرارا ہی گیا یہی دل کی حسرت یہی آرزو ہے نکل جائے دم تیرے قدموں کے نیچے ہی واسطے اساں اس شہادت دا اعزاز حاصل کرن تے حسین ابن علی دی عظمت تے سلام تا پیش کرے دوں واہ حسین آکھ دوں ہے حسین نہیں سے آکھ دوں کیا دوں سارے آنکھوں کیا دوں ذرا چھکتے تے زور دا کیا زور دا آنکھوں سارے بولو کیا آنکھ دوں کہیں پاگل آکھا قرآن ہاتھ وچ ڈہ پویا دو ہائے قرآن ڈہ پہ نبی دا دوترا زمین تے ڈٹھے تے ہے نہیں کیتی سمجھا نہیں پہ کوئی نا اللہ والے نے بڑا اچھا جواب دیتا علامہ دوست محمد قریشی رحمت اللہ علیہ لکھے انہوں نے فرمایا پاگلو اصل قرآن تے تا ہے نہیں سے کیتی قرآن تا رب دا کلام ہے وہ تا واہ واہ ہے وہ ہاتھ تے جا چوڑے سٹے قرآن تے ہے نہیں ہے وہ ہاتھ تے ہے جا قرآن سٹے اصا حسین کو ہے نہیں آدھے اے تا جرت نال گیا کھڑے مقابلے چ لڑیا کھڑے پوری دنیا کو عظمت تا سبق سکھیندا پہ اے تا واہ ہے جے ہے کرنی تا یزید کو کر جے ہے کرنی تا انہیں بدبختے کو ساتھ کر جنہیں صد کرے تھے جناب حسین کا ساتھ نہیں دیتا جے ہے کرنی تا شمر کو ہے کرے دی ابن زیاد کو کر حسین کو ہے نہ کر رہے تا واہ حسین کیا ہے بھی سارے بولو سارے آنکھوں اونچی آواز نال کیا بلند آواز نال کیا چو جو دہکتی خاک کے شولوں پہ سویا واہ حسین وہ نہ کو واہ حسین جو دہکتی خاک کے شولوں پہ سویا واہ حسین جو جواب بیٹے کی میت پہ نہ رویا واہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا واہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا واہ حسین واہ حسین واہ حسین گلے افشاں ہے آج تک تیری ہمت کا باغ آدھیوں میں بھی چل رہا ہے تیرا چراغ آسماں تیری لہت پہ شبنم افشانی کرے سبزہ نورستہ اس گھر کی نگاہ پانی کرے اللہ اجتماع کو قبول کرے سارے دوست باسو شاہ صاحب والا ترانے سن سو تے میرا خیال ہے بھی او سارے جڑا نا عبد الرحمان دا ایک خاص دوست ہے لڈو کنا چاہ وہ آیا ودے تھے کہ ساتھ وہ پہلے ترے شعر سنے سے ولا بعد سارے جڑا سلیم صاحب دا
وہ کلام جڑا حضرت شاہ صاحب کے سامنے پڑھیا نے وہ سن سوں دعا منگ سوں نماز دے بعد ول بہت عظیم اجتماع مولانا عبدالحمید صاحب دامت برکاتہم اللہ علیہ تشریف فرمائے بے علمائی ہیں تے بھائی نواز سرگانی صاحب جڑے تہاڈے ساڈے محفل دے خاص سنگار ہو دین وہی تشریف فرمائے انشاءاللہ اجتماع باقی رہے ایویں 2 منٹ ابھی آپ حضرت مولانا عبد الکریم ندیم صاحب کو سماعت فرما رہے تھے۔ آپ سب دوستوں سے گزارش ہے کہ ہمارے اس نئے چینل کے ساتھ اسی طرح جڑے رہیں اور اس چینل کے لنک آگے اپنے دوستوں میں بھی شیئر کرتے رہیں۔ آپ سب دوستوں کا بہت شکریہ۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان پائندہ باد۔